پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ آزادی دے متوالاں کو جعلی الزامات وچ گرفتار کر کے انہاں کو سیاسی میدان وچ کوئی جگہ دینے دے واسطے تیار نہیں ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ جذبہ آزادی کو دبانے دے واسطے بھارت کا ظالمانہ رویہ 5 اگست 2019 تھی نوئی بلندیاں تک پہنچ گیا ہے۔ ادھر تعینات بھارتی فوجی کشمیری عوام کو ڈرانے دے واسطے گھراں دے اوتے بڑے پیمانے دے اوتے چھاپے مارنے تھی علاوہ تشدد لوگوں کو گرفتار کرنا، رہائشی مکانات کو تباہ کرنا اور قیمتی سامان کو لوٹنا ہر دیہڑے دا معمول بن گیا ہے۔ بھارتی فوجیاں اور بدنام زمانہ بھارتی ایجنسیاں سن مقبوضہ جموں کشمیر وچ اس سال ہون تک 2500 سے زیادہ کشمیری گرفتار کیتے ہیں اور ادھر سیاسی کارکن، مذہبی رہنما، صحافی، انسانی حقوق کے محافظ، ادھر تک کہ عام کشمیریوں کو بھی جعلی مقدمات وچ پھنسایا جا رہا ہے۔ منمانی گرفتاریاں کشمیری عوام کو محکوم بنانے دے واسطے مودی حکومت کی بدنیتی کو ظاہر کر دی ہے۔ سیاسی انتقام دے طور دے اوتے کیتی گئی گرفتاریاں دا مقصد واضح طور دے اوتے مقبوضہ جموں کشمیر وچ آزادی دی آواز کو دبانا ہے۔ مودی حکومت کشمیری عوام دی غیر قانونی نظربندیاں کو اور زیادہ لمبا کرنے دے واسطے ظالمانہ قوانین دا استعمال کر رہا ہے۔ بھارت تنازع کشمیر دے حل دے تمام پرامن ذرائع کو تباہ کرنے دے اوتے تلیا ہوا ہے۔ بھارت کشمیری عوام کو سزا دینے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ اپنی ریاستی دہشت گردی کو کئی سالاں دی سرکاری پالیسی دے طور دے اوتے استعمال کر رہا ہے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ لوکاں دی غیر قانونی گرفتاریاں دا نوٹس کرنا چاہیے۔ مودی حکومت کو معصوم کشمیریاں دے خلاف جاری کریک ڈاؤن دے نام دے اوتے ظلم و جبر اور ریاستی دہشت گردی دے اوتے پوچھا جانا چاہیے۔ مہجور نگر سے نگر وچ ایک بھارتی فوجی کرائے دے گھر دے اندر پر اسرار طور دے اوتے مردہ پایا گیا ہے، جبکہ جنوبی کشمیر دے ضلع اسلام آباد وچ ایک شخص خورشید احمد میر دی لاش ملی ہے۔ مقبوضہ جموں کشمیر دی سابق وزیر اعلیٰ محبوبہ مفتی سن آخیا ہے کہ بی جے پی سن گاندھی دا بھارت، گاندھی دے قاتل ناتھو رام گوڈسے دے بھارت وچ پٹاکے دا ہے۔ بی جے پی سن اپنے ہندوتوا ایجنڈے دے واسطے مقبوضہ جموں کشمیر کو تجربہ گاہ بنا رکھا ہوا ہے۔